اور معززات محترمات اسلامی ماں اور بہنوں، صحیح البخاری کے اندر نبی علیہ السلام دا فرمانے دی جان موجود ہے کہ اول ما یحاسب به العبد یوم القیامت الصلاۃ، فرمایا سب تو پہلا سوال قیامت والے دن نماز کے متعلق کیتا جائے گا۔ ایک اور روایت کے اندر فرمایا سب تو پہلا سوال قیامت نو اللہ رب العزت خون دے بارے، قتل دے بارے کرے گا۔ عبداللہ بن عباس فرماندے نے کہ حقوق اللہ دے اندر سب تو پہلا سوال نماز دا ہوئے گا، حقوق العباد دے اندر سب تو پہلا سوال قتل دا ہوئے گا۔ نبی علیہ السلام نے فرمایا کہ سب تو پہلا سوال اللہ رب العزت نے جو کرنا ہے انسان کو نماز دے متعلق ہے۔ حدیث دے الفاظ نے فَإِن صَلُحَتْ صَلُحَتْ سَائِرُ عَمَلِهِ، فرمایا اگر ان نماز درست نکل آئی، ٹھیک نکل آئی تو ان سارے اعمال درست ہوندے جان گے۔ میرے بھائیو غور کرنا لفظاں دے اوپر، ترجمے دے اوپر۔ حدیث بڑی دفعہ سے سماعت کیتی ہے، ادھر اے نہیں نبی علیہ السلام نے فرمایا کہ اگر نماز پڑھی ہوئی تے سارے اعمال درست نہیں، جنہیں نہیں پڑھی فرمایا انہوں نے ٹھکانہ ہی جہنم ہے۔ قرآن پاک دے اندر ہے، سورہ مدثر دے اندر کہ سوال کرن گے جنتی جہنمیاں دے کولوں تسی جہنم دے اندر کیوں آئے؟ سبب کی بنیا؟ کہن گے قالوا لم نکو من المصلین، اسی نمازہ نہیں سا پڑھ رہے۔ نماز نہ پڑھنے والا تو ہے ہی جہنم دے اندر جانے والا اگر اللہ معاف نہ کرے تھے۔ لیکن میرے بھائیوں غور کرنا ہے، در بات کی یہ فرمایا اگر نماز درست ہوئی تے سارے اعمال درست نے، وَإِن فَسَدَتْ فَسَدَتْ سَائِرُ عَمَلِهِ، فرمایا اگر نماز ہی اندھی خراب ہوئی، پھر نہیں کیا کہ نماز نہ پڑھی ہوئی، فرمایا اگر نماز خراب ہوئی تے سارے اعمال خراب ہوندے جان گے۔ تے میرے بھائیوں نماز نو خراب کرنے والیاں تین چیزاں نے اور درست کرنے والیاں بھی، ٹھیک کرن والیاں بھی تین چیزاں نے۔ ہن تین چیزاں اگر درست ہویاں تے ایہی نماز جنت دے اندر جان دی وجہ اور سبب بنے گی۔ اگر وہ تین چیزاں خراب ہو گئی ہیں تو یقین کرنا کہ تینوں چیزاں خراب ہون دی وجہ تو وہی نمازی جہنم دے اندر جان گے۔ تسی خود کہو گے، نبی پاک دی حدیث ہے۔ تین چیزاں چوں دو چیزاں میں انشاءاللہ جمعے دے اندر بیان کراں گا اور ایک جڑا ہے وہ اگلے جمعے انشاءاللہ تسی دعا فرماؤ کہ اللہ پاک جو بھی ایسی سنیے سنائیے سانو سارے آنو اوندے تے عمل کرن دی، ہمیشگی کرن دی توفیق عطا فرمائے۔ سب تو پہلی چیز فرمایا وضو، اگر ہے ٹھیک نماز ٹھیک، اگر وضو خراب نماز خراب۔ دوسری چیز غسل، اگر انسان غسل دا طریقہ ہی نہیں آندا، غسل دا پتہ ہی نہیں، غسل جنابت فرض ہے کس طرح کرنا ہے، تو پھر وضو بھی خراب نماز بھی خراب، بندہ پاک ہی نہیں ہویا۔ تیسری چیز ہے کہ سنت طریقے دے مطابق نماز پڑھی ہے کہ نہیں۔ اگر یہ تین چیزاں ٹھیک نے، نبی پاک نے فرمایا مہر ضمانت گارنٹی میری بندہ جنتی، تین چیزاں خراب نے تے فرمایا بندہ جہنمی۔ صرف اتنی جیڑی میرے بھائیو صحیح مسلم کے اندر حدیث ہے، ناخن دے مثل الظفر، صرف ناخن دے برابر۔ آپ نے ایک صحابی رسول دی دیکھی ایڑی خشک، ناخن دے برابر جگہ سے پانی نہیں سی پہنچا، آپ نے فرمایا ایڑیاں جڑیاں خشک رہدیاں اللہ انہاں نوں جہنم دے اندر جلائے گا۔ صحیح مسلم دے اندر میں تانوں حوالہ بھی دے دینا، نمبر بھی دس دینا، صحیح مسلم دے اندر 246 نمبر حدیث ہے، دیکھ لیجئے جا کے۔ صحیح البخاری دے اندر بھی حدیث 160 نمبر تے بھی، لیکن فرمایا ایہی وضو اگر ٹھیک ہو گیا تو فرمایا جنت دے اندر جان دی وضو ہی کافی ہے، صرف وضو، اتنی فضیلت۔ لیکن ہے شرط سنت طریقے دے مطابق۔ میرے بھائیوں پھر دیکھنا تین چیزاں نے اگر ٹھیک نے، نماز ٹھیک ہے، نماز ٹھیک ہے، سارے اعمال درست ہوں گے قیامت والے دن۔ اگر تین چیزاں خراب، نماز خراب، نماز خراب تے سارے اعمال خراب۔ سب تو پہلا وضو، اور ادھر ہے بھی یاد رکھنا اسی کہنا وضو، وضو لفظ نہیں ہے، محاورہ عربی دا بنیا، اردو دے اندر انہوں کنورٹ کیتا جاتے وضو کو وضو میں ڈال کر وضو
کرو. علماء کرام وضو کو وضو میں ڈال کر وضو کرو. وضو ویم تے واو تے زبر آ گئی تے اندا مطلب ہوندا ہے وضو دا پانی. میرے بھائیو واو تے زبر آئے تے مطلب کی ہے وضو دا پانی. وضو زیر آئے وضو والا برتن جن اندر وضو کیتا جاتا ہے. واو تے اگر پیش ہے تے پھر وضو کرنا اپنے بھی درست کرنا. وضو نہیں وضو لفظ ہے. وضو کرنا ہے اور درست سارے اعمال درست. اگر انسان نو پاکی طہارت غسل جنابت دا غسل کرنا آندا ہے جنابت دا بندہ نماز درست ہے. تیسرا سنت طریقے دے مطابق اسی ان دے اندر سیکھنا ہے وضو دا مکمل سنت طریقہ اور غسل دا طریقہ. پھر دعا کرنا ٹھلے نہ بننا. دعا کرنا اللہ پاک سانو سارے عمل کر کے ساری زندگی دے مطابق گزارن دی توفیق عطا فرمائے. پہلی بات نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ان امتی یوم القیامت غر محجلین من اثر الوضو. فرمایا میری امت قیامت والے دن آئے گی تے وضو دے اعضاء کلیان پنج انہاں دے چمکدے ہون گے. فرمایا دوروں دیکھ کے پہچانا گا میری امت دے لوگ نے. فرمایا جو چاند ہے اپنی لمبی کرنا نورانیت وضو دے نال اعضاء چمکنے نو فرمایا وضو اپنا لمبا کرے. اسی وجہ تو سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ لوگوں نے دیکھا کہ کونی تک بازو دھونا ہے تے او اتے تک دھو رہے نے. ایک تابعی سے انہیں سوال کیتا, انہیں کہا یار اے کی کونی تک ہے؟ الی الکعبین تسی الی المرافق تے تسی تے اوپر تک اپنا پورا بازو. انہوں نے کہا نبی پاک نے فرمایا سی جو چاند ہے اپنی چمک لمبی کرنا وہ لمبی کر لے, اس وجہ تو میں ادھر تک دھو رہا ہوں. دوسری حدیث سننا ابو ہریرہ نے اسی وقت بیان کی تھی کہ تاجدار کونین امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی کہ جیڑے وضو دے پانی لگے گا جیڑے اعضاء ہوں اللہ رب العزت قیامت والے دن او اعضاء تے سونے چاندی ہیریاں تے کنگن پہنوائے گا. اتنی فضیلت میرے بھائیو دیکھ لو ایہی فضیلت. اور اگر اتنی چیز بھی جگہ بھی خشک رہ گئی جہنم جان دا سبب ہے. وضو آغاز کرنا ہے تو سب تو پہلے آغاز دے اندر ایک چیز پڑھنی ہے. کیڑی؟ جڑا پڑھتا ہے وہ تے پڑھے بسم اللہ الرحمن الرحیم. ہن ان دے اندر بھی شک و شبہ پیدا کیتا گیا. وہ کہندے نے وال دی بھی کوئی بندہ کھال اتارتا ہے. حدیث کے اندر آ گیا جنہیں وضو کرنا بسم اللہ پڑھے فلیقل بسم اللہ. تو کیا گیا بسم اللہ, کوئی کہتا نہیں جی بسم اللہ الرحمن الرحیم پوری پڑھنی ہے. اختلاف پیدا ہوگا نا کہ اختلاف والی بات نہیں. موقع فصل دے اندر محدثین دا ہے کہ بسم اللہ الرحمن الرحیم مکمل پڑھنی ہے. عربی دا اصول ہے, ساڈا اردو دے اندر بھی اصول ہے. اگر بچے نے کہا جائے پتر 1 2 سنا تے کیا وہ 1 2 سنا کے خوش چپ ہوئیے گا؟ وہ پھر شروع ہو جائے 3 4 5 6 سارے سناتا ہے. پتر قل هو اللہ سنا تے کیا میرے بھائی قل هو اللہ پڑھ کے خاموش ہو جائے گا؟ پوری سنائے گا. تے نبی پاک نے فرمایا بسم اللہ پڑھے. اس کا مطلب اے نہیں کہ بسم اللہ پڑھ کے خاموش ہو جانا, بلکہ پوری بسم اللہ پڑھو. الرحمن بھی اللہ کی صفت اور نام ہے, رحیم بھی اللہ کی صفت اور نام ہے. لیکن اگر بسم اللہ پڑھا جائے مذائقہ پھر بھی کوئی نہیں, ٹھیک ہے. بات سمجھ کے بسم اللہ پڑھ کے ہاتھ تو ہوندی باری ہے. اس تو پہلے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جنہاں دے اندر ہر ایک سستی دا شکار ہے, کاہلی دا شکار ہے. موطا امام مالک دے اندر 114, نسائی دے اندر, ابن خزیمہ دے اندر, دیگر کتب دے اندر حدیث ہے. فرمایا لولا ان اشق علی امتی لامرتهم بالسواک مع کل وضو. صحیح البخاری دے اندر عند کل وضو. فرمایا اگر مینوں مشکل نہ ہوندی میں تو رحمت للعالمین بن کے آیا ہوں, لوگوں تے آسانیاں کرن والا بن کے آیا ہوں. اگر مینوں مشکل مشقت اے نہ ہوندا کہ میری امت تے تکلیف نہ کتے پیدا ہو جائے تے فرمایا اللہ امرتهم, اللہ دا رسول انہوں نے حکم دیتا بالسواک. کیڑی چیز دا؟ مسواک دا. مع کل وضو, ہر وضو دے نال. فرمایا انبیاء دے طریقے دے وچوں ایک طریقہ ہر ایک نبی نے مسواک کیتی. اور ایک حدیث ضعیف ہے, اگر کوئی نماز پڑھے تو جماعت نہ 27 نماز نہ ثواب ہے, ضعیف ہے. لیکن اگر ایک بندہ مسواک کر کے پڑھتا ہے اللہ 70 نماز کا ثواب دیتا ہے. میرے بھائیو اتنی مسواک معمول بناؤ. بسم اللہ پڑھ کے سب تو پہلے ہاتھ دھونا ہے. ہن ہاتھ دھونے نے قرآن پاک دا اعلان ہے اذا قمتم الى الصلاۃ فاغسلوا وجوہکم وایدیکم الى المرافق. نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث صحیح البخاری دے اندر, صحیح مسلم دے اندر آپ نے فرمایا ہاتھ دھونا ہے. تے میرے بھائیو غور کرنا ساڈا طریقہ معمول کی ہے, اور غور تسی کرنا بسم اللہ انج دھوتے جاندے نے جی. سب تو پہلے تسی دیکھنا کھبا ہاتھ دھویا جائے بسم اللہ الرحمن الرحیم پڑھ کے تے انج. ایسا نہیں ہے. نبی پاک نے فرمایا وضو اور کوئی بھی اچھی چیز ہے ابتدا کرنی ہے دائیں طرف تو.
دایاں ہاتھ پہلے دیکھ لینا تو غور کرنا ٹوٹی تھلے ہاتھ رکھ کے ساڈا پہلا بسم اللہ پڑھ کے آیا دھوتا جاتا ہے جی، پھر سجے تے آندا ہے دایاں ہاتھ دھونا ہے۔ اور نبی پاک نے فرمایا خلل بین الاصابع، فرمایا اپنی انگلیاں کا خلال کرنا، انگلیاں کے درمیان اس طرح انگلیاں ڈال کے خلال کرنا میرے بھائیو، نبی علیہ الصلوۃ والسلام کا طریقہ اور سنت ہے۔ خلال کر کے اچھی طرح وضو گھٹ تک دھو کے اس تو بعد کلی دی باری آئی۔ حدیث بخاری اور مسلم کے اندر ہے، اتھینٹک حدیث، اور دیگر کتب کے اندر ہے، وہ بھی طریقہ صحیح ہے۔ فصل اور وصل کیا جاتا ہے، غور کرنا، فصل اور وصل، فصل ہوتا ہے فاصلہ، وصل ہوتا ہے ملانا، دونوں طریقے نبی پاک کو ثابت نے۔ اگر تسی کلی کرنی ہے 3 دفعہ نک چ پانی ڈالنا ہے، 3 مرتبہ نک دے اوپر چڑھانا ہے، منہ چ پانی ڈال کے نک دے اندر اکٹھا کرنا، اینو کہتے ہیں وصل، اور اے درست ہے، زیادہ اقرب الی سنت ہے، سنت دے قریب، نبی پاک دے طریقے دے قریب ہے۔ اور ایک بندہ اگر کرتا ہے 3 باری منہ دے اندر پانی ڈالتا ہے، علیحدہ لے کے 3 باری نک چ پاندا ہے، جائز ہے بھی ہے، لیکن محدثین کہتے ہیں نبی پاک کا سنت طریقہ زیادہ بہتر ہے کہ اکٹھا پایا جائے۔ پانی ڈالیا، کلی کی پانی گھمایا، باہر پھینکا، نک دے اندر پانی ڈالیا۔ سننا میرے بھائیو اسی زیادہ تر کی کرنے ہیں الا ماشاء اللہ، نک دے نال پانی ٹچ کرنے ہیں، چھونے ہیں بس، ایسی بات نہیں۔ نبی علیہ الصلوۃ والسلام کا طریقہ دیکھنا میری بہنوں، غور کرنا، آپ کی حدیث فرمایا بالغ فی الاستنشاق، فرمایا نک دے اندر پانی چڑھاندیا مبالغہ کرنا۔ کوئی ہوتا نا کسی کی تعریف دے اندر مبالغہ کر دیتا ہے، کسی کی شان دے اندر مبالغہ، اصل شان تو اوپر لے گئے، ادھر نبی پاک نے فرمایا مبالغہ کرنا۔ ساڈا کیوں ہوندا نک دے اندر پانی بہتا وہ بہتا ہی اوتے چلا گیا، بہتا اوپر لے کے جانا ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا مبالغہ کرنا نک دے اندر پانی ڈالن دے وقت، الا ان تکون صائما، لیکن اگر تسی روزے دی حالت دے اندر ہوو نا تے پھر ایسا کام نہ کرنا، کیونکہ روزہ ٹوٹن دا خدشہ ہے، پانی اندر جان دا خدشہ ہے۔ ادروائز پانی نک دے اوپر تک چاڑنے نک نو، ان دی توضیح محدثین صحابہ کرام بیان کرتے ہیں۔ آپ نے فرمایا رات نو شیطان اے نک دے نتنے دے اندر رات گزاردا ہے، پھر کہنا خیالات بڑے نماز دے اندر آندے نے، وسوسے بڑے آندے نے، بابا جی دھیان ہی نہیں رہندا نماز دے اندر۔ فرمایا ادھر جھاڑو اینو، شیطان دے سارے اثرات زائل ہون، گرن، کیونکہ شیطان رات گزاردا ہے نک دے نتنے دے اندر۔ میرے بھراو جھاڑنا ہے اچھی طرح، صفائی کرنی ہے چیچی دے نال، کھبی انگلی دے نال، کرن تو بعد چہرہ دھونا ہے اپنا۔ نبی علیہ الصلوۃ والسلام دا طریقہ سننا، آپ شروع ہوندے سن اے جدروں بالاں دا آغاز ہوندا نا، متھے تو بالاں دا ادھروں لے کے اللہ دے رسول نے آنا، کناں دے نال نال تک اللہ دے رسول نے اپنا چہرہ مبارک دھونا۔ یقین کرنا سیدنا عثمان بن عفان اور سیدنا علی المرتضیٰ تابعین نہیں، صحابہ اکرام نے، اور چوٹی دے صحابی خلفائے راشدین دے اندر انہاں دا شمار ہے، دونوں نے وضو کر کے دکھایا اپنے اصحاب نو، تابعین نو، نبی پاک دی وفات تو بعد بالکل بخاری دے اندر موجود ہے، ایسے طرح وضو کیتا، اپنے چہرے پیشانی دے بالا تو شروع ہو کے دھویا۔ تے ادھر یاد رکھنا صحیح البخاری دے اندر 3 حدیثاں موجود نے، نبی علیہ الصلوۃ والسلام نے 1 مرتبہ بھی سارے وضو دے آزاد ہوتے ہیں، سنت جائز ہے، 2 مرتبہ دھونا جائز ہے، 3 مرتبہ دھونا پھر بھی جائز ہے، 3 تو زیادہ مرتبہ دھونا اللہ دے رسول دی نافرمانی ہے، گناہ ہے، نبی پاک نے فرمایا، حدیث ہے، فرمایا 3 تو زیادہ نہیں دھونا، 1 باری دھو لو کفایت کر گیا بڑا ہے، 2 باری دھو لو کفایت کر گیا بہت ہے، 3 باری دھو لو کفایت کر گیا بہت، 3 تو زیادہ نہیں۔ اور اگر بندہ کرے یار کلی میں 1 باری کیتی ہے، منہ 2 باری دھونا ہے، اے بھی جائز ہے، بخاری دے اندر ہے، نبی پاک نے ایک ہی وضو دے اندر ایک ہی ٹائم کوئی اعضاء 1 باری دھوتا، کوئی 2 باری دھوتا، مراد ہے ہاتھ دھو کے نا، آپ نے چہرہ 1 باری دھوتا، اپنے بازو چہرے نے 2 باری دھوتے، جائز ہے ایک وضو دے اندر، لیکن 3 تو زیادہ ترتیب دے اندر نہیں بڑھنا چاہیے۔ بھائیو دھو کے اگر اللہ توفیق دے دے داڑھی دی، کسی انسان نے داڑھی رکھی ہے، دعا فرماؤ یار اللہ رب العزت جنہ پراما دی نہیں، کوئی شرم والی بات نہیں، اللہ انہوں نے توفیق عطا فرمائے۔ ہن دیکھنا داڑھی دا خلال، کچھ ساڑھے بھائی نے وہ کی کر داڑھی رکھی، ادھر بھی چھٹا ادھر بھی چھٹا، اور سردی دا موسم سارا سینہ گلا، اور اللہ دے رسول دی سنت نہیں جی، یقین کرنا سنت نہیں، کسی بھی عالم دین کو پوچھ لو، نبی علیہ الصلوۃ والسلام ضرور خلال کرتے سن، درد یخلل بین لحیتہ، آپ خلال کرتے سے اپنی داڑھی دے درمیان لحیہ، لیکن خلال دا طریقہ پھر آپ نے کی فرمایا، فرمایا ہاکذا امرنی ربی، اے خلال کرن دا داڑھی دا مینوں حکم دیتا ہے کنے؟ میرے اللہ نے، میرے رب نے، لیکن طریقہ کی 2 مرتبہ یا 3 مرتبہ آپ نے دھونا اپنا چہرہ مبارک، اور پھر آپ نے ایک چلو لے کے حدیث کے اندر آندا اپنی ٹھوڑی دے نیچے ڈال کے بس ختم، ادھر دھونا ہے، غسل دے اندر فرض ہے، وضو دے اندر فرض و ضروری نہیں ہے، غلطی ہے،
صرف ایک مرتبہ چلو ڈالا اس طرح اللہ کے رسول نے کیتا، بات ختم. چہرہ دھون تو بعد بازو دھون دی باری آئی. اور ادھر دیکھنا غلطی ہے میرے بھائیو، اسی کی کرنے ہیں ٹوٹی کیتی نہیں تھلے اہت ہوتا وَأَيْدِيَكُمْ لِلْمَرَافِقِ. لیکن یاد رکھنا غلطی کی ہے وَأَيْدِيَكُمْ، یدن دا لفظ ہاتھ ہے. ہاتھ عربی دے اندر یدن ہاتھ نو ہینڈ، ہاتھ نو کیا جاندا ہے. اور یدن دا لفظ عربی دے اندر ڈکشنری کھول لو، انگلیاں تو لے کے تہاڈے کندھے تک لفظ آندا ہے، پورا اینو ہاتھ کیا جاندا ہے. تو میرے بھائیو قرآن نے کیا وَأَيْدِيَكُمْ إِلَى الْمَرَافِقِ. غلطی دیکھنا ساڈی کی ہے، اسی انج اگے کرنے ہیں تو شروع ہوئے تے ہاتھ دھوتا، اینو اسی چھڈ دینے اپنی ہتھیلی، اینو چھوڑ دیتا جاندا ہے. ابن عثیمین دا فتوی رحمہ اللہ وہ فرماندے نے نہیں وَأَيْدِيَكُمْ دا لفظ ادھروں لے کے ادھر تک شمار ہوتا ہے. ہاتھ دوبارہ اندر اپنی کونی دھوندے ہیں، دوبارہ دھونے نے. اگر نہ دھویا تو وضو ٹھیک نہیں. دوبارہ ہاتھ دھو کے تے کونیاں تک سیدنا ابو ہریرہ کو اوپر لے کے جانا چاہتے ہو دھو سکتے ہو. میرے بھائیو دیکھنا ہے غلطی سی ساڑی باز دی. ہن ہاتھ دھونے نے اندر، پھر کوہنیاں تک دھونا ہے اچھی طرح. وہی بات 3 دفعہ. بعض نے وہ انج ہاتھ کے کر کے اللہ کے رسول دی کوئی سنت طریقہ نہیں. پانی کا زیادہ 4 چلو کدی اگے کدی پیچھے پاندے نے، سنت طریقہ نہیں. ہاتھ دھون تو بعد باری آئی سر دے مسے دی تے سارے اعضاء بخاری شریف دے اندر 1 واری تو وہ 2 واری تو وہ 3 واری تو وہ میرے بھائیو سارے جائز نے. لیکن سر دا مسا 1 کے مرتبہ جائز ہے. حدیث ہے ابو داؤد دے اندر 111، جامع الترمذی دے اندر 48 نمبر تے وہ مسح برأسہ واحدہ. اللہ کے رسول نے صرف 1 مرتبہ اپنے سر دا مسا کیتا، 1 تو زیادہ جائز ہی نہیں. باقی اعضاء تو ہو سکتے ہو، سر دا مسا 1 تو زیادہ جائز نہیں. ہن وہ طریقہ کی ہے، بعض احباب نے کی کرتے ہیں جی انگلیاں اٹھا لے، اے والی شہادت وہ کہتے ہیں جی کنا دے اندر جو مارنی ہے تو سوک نہ جاوے گی. وہ اس طرح اٹھا کے انگلی تے انج لے کے جاندے نے. میرے بھائیو بالکل سنت کے خلاف. پھر ساڈی غلطی کی ہے وَامْسَحُوا بِرُؤُوسِكُمْ، قرآن پاک دا حکم اپنے سر دا مسا کرنا ہے. ساڈی غلطی ہے انج کیتا واپس لے آئے. میرے بھائیو انج ہی ہے تے قرآن نے کتے نہیں کیا وَامْسَحُوا بِرُؤُوسِكُمْ نصف کہ ادھے سر دا مسا کرنا ہے، ادھے سر دا مسا. غور کرنا ہم غلطیاں اے سائڈاں کدھر گئیاں یا اسی دوبارہ کرتے ہی نہیں کہ انج ادھروں بھی کریے، اسی تے انج کرنے ہیں بس. اے گئے تے سیدھا اگے آئے بات ختم. وَامْسَحُوا بِرُؤُوسِكُمْ کتے بھی نہیں آیا کہ ادھے سر دا مسا. پھر طریقہ کیا ہے رسول اللہ دا جو سیدنا عثمان نے کر کے دکھایا. انج اپنی ہاتھ دی پوزیشن بناؤ، اے سائڈاں تو مسا کر دیاں. اے دیکھنا ہاتھ رکھیا سائڈاں بھی ہو رہی ہیں کلیئر. میرے بھائیو تسی بھی دیکھنا ہے ہاتھ رکھیا اے سائڈاں بھی کلیئر نے. جدھر جائے گا اے میرے ہاتھ پھیر رہے نے اس پاسے. اس طرح کر کے ساری انگلیاں نال ملا کے گدی تک جانا. یاد رکھنا گدی اور گردن دے اندر فرق ہے. عربی دے اندر بھی رقبہ اور عنق، ساڈی اردو دے اندر بھی گردن تے گدی. گدی کیا جاتا ہے جتنے بال ختم ہوندے نے جا کے ساڈے سر دے، گردن اس تو تھلے شروع ہوندی ہے. نبی پاک گدی تک جاندے سن. حدیث دے الفاظ نے نبی علیہ الصلوۃ والسلام جدوں بھی مسا کردے تے آپ صلی اللہ علیہ وسلم کردے شروع، دوبارہ ادھر ہی واپس لے آندے. تے پھر میں دسدا اے غلطی نہیں ہونی چاہیے میرے بھائیو. نال سائڈ بھی کور کرنی، پورے سر دا مسا آیا قرآن پاک دے اندر کر کے اللہ کے رسول بالکل ایسے طرح لے کے پھر گدی تو واپس. بعض نے انج کر دینا، بعض نے وال خراب نہ ہون بڑا ہولی ہولی لے آندے نے کہ میرا سٹائل پف خراب نہ ہوئے. میرے بھائیو نہیں، گناہ جی یقین کرنا یہی وضو جنت کے اندر جان کا سبب بنے گا انشاءاللہ. اور جندہ خراب ہویا نبی پاک نے فرمایا صرف ایڑیاں خشک نے نہ جہنم دی آگ لگے گی. تو پھر اپنے سٹائل دیکھنا. نبی علیہ الصلوۃ والسلام نے سیدنا علی اور صحابہ کے درمیان ایک حدیث بیان کی تھی. فرمایا جندہ غسل جنابت فرض ہے اور انہیں اچھی طرح غسل نہ کیتا اندے والاں دی جڑاں خشک رہ گئی نا، فرمایا اللہ دے رسول تے اللہ دی اندے تے لعنت جی. حدیث ہے مسند احمد دے اندر. جدو یہ حدیث سنی تو فرمایا گناہ بھی ہے. تے یقین کرنا کہ سیدنا علی المرتضیٰ دی حدیث ہے، خود فرماندے نے، الفاظ ہونا دے نے فرماندے نے کہ میں اس تو بعد او دن تو بعد اج تک اپنے سر دا دشمن ہو گیا. ساری زندگی سیدنا علی نے اپنے ٹینڈ کروا کے رکھی. اس نے دے نال بال چھوٹے ہون ساری جڑاں دے اندر پانی پہنچے. سر دا مسا کرن تو بعد کرنا بھی ایک ہی مرتبہ ہے. یاد رکھنا سارا سائڈا تو کر کے اسی طرح میرے بھائیوں انج واپس آنا ہے. سر دا مسا کرن تو بعد ہن اسی کی کرنا ہے کرنا دا. نبی علیہ الصلوۃ والسلام کی حدیث سننا ابو داؤد دے اندر 135 ہے، نسائی دے اندر دیگر کتب دے اندر ہے کہ آپ ادخل اصبعیہ السباحتین فی اذنیہ، اینو سبابہ انگلی کیا جائے سباحہ دونوں الفاظ نے حدیث دے اندر. آپ نے انگلی اپنے کنا دے اندر پانی تے ساڈی غلطی ہن دیکھنا کہ بعد نے انج کر کے نہ اج کیتا گل ختم. میرے بھائیو نہیں، آپ علیہ الصلوۃ والسلام کا طریقہ دیکھنا. جس طرف
ट्रैक है रोड जा रहा ना करना ना, तुसी भी उधर जाई जाना। देखना सब तो पहले इधर वाले भाई देखना इस तरह उंगली हिलाई, इधर बाहर आए, इधर कीता, फिर इधर आए थल्ले तक, फिर इस तो बाद वमा साहब इबहामैहि अला ज़ाहिरी उदुनैहि, आप एक कन्ना दे ज़ाहरी हिस्से दा मसा करदे इबहाम दे नाल, अंगूठियां दे नाल, तो इस तरह जाके वापस आना है, याद रखना ऊपर तक भाई। फिर गौर करना, इस तरह उंगली डाल के घुमा के बाहर नहीं करनी, बल्कि इस तरह घुमाई, फिर इधर आए, फिर वापस इधर उत्ते लाइन ते आए, इधर तक आके फिर इस तरह ऊपर तक गए। ए नबी अलैहिस्सलाम दा असल तरीका है जो हदीस के अंदर आंदा है, जो सैयदना अबू हुरैरा, सैयदना उस्मान, सैयदना अली दीगर सहाबा ने करके दिखाया। और बंदा परेशान होए कि यार हुण ते बड़ा गुनाह है, मैं ते सारी जिंदगी है कोई मुजाहिका और कोई मसला नहीं, अल्लाह ताने नहीं देंदा। वो कहता है जिस दफा भी जिस वक्त भी तू सीख लिया और तू आ गया अपने आप की दुरुस्तगी कर ली, अल्लाह तेरे पिछले जड़े होए होने खतावां गलतियां उन्होंने भी नेकियां दे अंदर तब्दील फरमा देगा। लेकिन हुण अगर सुन लिया तो मेरे भाइयों गलती की कोई गुंजाइश नहीं, अल्लाह रब्बुल इज्जत नहीं फिर माफ़ करेगा। करन तो बाद न कर देने इंज तुसीं देखिया होना, सिर दा मसा करना करन तो बाद इस तरह ते इस तरह, किसी भी हदीस के अंदर नहीं आया। जो नबी पाक ने कीता है, मा आताकुमुर रसूल फखुदूहु वमा नहाकुम अन्हु फंतहु, फरमाया याद रखना जो मेरे नबी ने कीता है, जो तानू हुक्म देता वो करना, जिहड़ी चीज तो रोकिया तो मना हो जाना। फरमाया दो काम तुसी करना, अल्लाह रब्बुल इज्जत तड़ना मोहब्बत भी करेगा और तानू जन्नत भी जरूर अता फरमाएगा। बस इत्थे नहीं कीता तो नहीं करना। इस तो बाद कोई ऐ कर लिया खिलाल है नहीं जायज़, दूसरा कोई कर देने है गर्दन का मसा। मेरे भाइयों दो हदीसां आंदियां मौजू और मनगढ़ंत, सिर्फ दो हदीसां, उन्होंने बेस रख के बुनियाद रख के क्या जाता जी नहीं ऐसे तरह नबी पाक ने किया धोन का मसा गर्दन का जी, इनके भी गुनाह माफ हो जाए सारे। लेकिन अल्लाह के रसूल ने नहीं किया, सानू नहीं दसिया। कोई भी किताब चो हदीस लिया के दिखाओ दो हदीसां तो इलावा, वो भी मौजू और मनगढ़ंत। मनगढ़ंत का मतलब अपने को बनाइया हुई कि नबी पाक ने फरमाया सी, हालांकि आपने नहीं फरमाया। फरमाया जो ऐसी बात मंसूब करे मा लम अकुल, जो मैं नहीं कही, फलयतबव्वा मक़अदहु मिनन नार, वो अपना ठिकाना जहन्नम समझे। गर्दन का मसा मेरे भाइयों जायज़ है, केड़ी किताब है ना आंदा तो बोलो तो सही, कुरान पाक। अल्लाह की कसम मिंबरे रसूल ते कुरान पाक उठा के कैसा करावा कि अल्लाह के रसूल ने एक मरतबा भी अपनी गर्दन का मसा नीचे कीता ते नहीं कीता ते आगे नहीं बढ़ना, अल्लाह के रसूल तो अगे वधन की कोशिश नहीं करनी। मेरे ते ताड़े पीर मुर्शद जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सवारी दे सवाल ने सहाबा इकराम बयान करते ने, एक शख्स आ गया आके अल्लाह दे रसूल दी सवारी दी मुहार पकड़दा, लगाम पकड़ लैंदा है, कहंदा महबूब पैगंबर दुल्लनी अला अमलिन, मेरे ऐसे अमाल ते मेरी दलालत कीजिए, रहनुमाई कीजिए, वजाहत फरमाइए जेड़े अमाल मैनू जन्नत दे करीब कर दें, जहन्नम तो दूर कर दें। सुनना मेरे भाइयों और बहनों, नबी अलैहिस्सलातु वस्सलाम ने की फरमाया है? फरमाया खामोश नहीं सहाबा, फरमाया सारे इधर आओ। इन्हें सवाल बड़ा अजीम तरीन कीता है, पूछता है जेड़े अमाल दसिए जेड़े मैनू जन्नत दे करीब कर दें, जहन्नम तो दूर कर दें। मेरे भाइयों ईमान तो साढ़े अंदर भी है, असी क्या कभी किसी आलिम दीन का पूछे दुआ करना पुत्र नहीं है मेरा, पुत्र मेरा नाफरमान है, मेरा कारोबार नहीं, दुनिया ही दुनिया। लेकिन सहाबा इकराम दी दिल दी चाहत देखिए, महबूब ऐसे अमल बताइए कि जेड़े मैनू जन्नत के करीब कर दें, जहन्नम तो दूर कर दें, खलासी दिलवा दें। सुनना नबी अलैहिस्सलातु वस्सलाम ने की फरमाया? मैं नमाज़ पढ़नी, रोजे रखनी, ज़कात दे दें। फरमाया किसी दी ग़ीबत ते चुगली नहीं करनी, सारे दे हक अदा करना, बस फरमाया 5 काम करना, तेरा काम में अल्लाह तेनू माफ कर देगा। मेरे भाइयों है मुड़े है पलटदा होया कि कहंदा वल्लाही ला अज़ीदु हादा वला अनकुस, कहंदा महबूब गवाह हो जाइए मैं ना ज्यादा करांगा ना मैं कम करांगा, बस इन्ना काम करांगा। महबूब ए जड़ा ना गर्दन धोन दा मसा मैं बहुता नहीं करांगा, जो बतला दिता है सिर्फ वही, जो अल्लाह के रसूल दी मोहर है सिर्फ वो काम। आपने फरमाया मेरे से अब मन सरराहु अन यंजुरा इला रजुलिन मिन अहलिल जन्ना, इधर आओ यार मेरे साथियों, मेरे असहाब, मेरे यारो, जो देखना चाहता है जन्नती बंदा जमीन ते मदीने दिया सड़कां ते घूमना, मेरे से अब ए बंदे को देख लो जो जा रहा है ना अल्लाह दी जन्नत दा मेहमान जे। फरमाया की वजह महबूब पैगंबर क्या है? नहीं क्या ना ज्यादा करांगा ना मैं कम करांगा। मा आताकुम रसूल फखुदूहु व मा नहाकुम अन्हु फंतहु। गर्दन दा मसा मेरे भाइयों रब इज्जत की कसम हदीस के अंदर नहीं जे, नबी पाक ने नहीं कीता, गलती ना करना। आगे बढ़िए, गर्दन दे मसे तो बात बारी आई पाँव धोन दी।
قرآن نے کیا ہے اذا قمتم الى الصلاۃ فاغسلوا وجوهكم وايديكم الى المرافق وامسحوا برؤوسكم وارجلكم الى الكعبين کی کیا کہ اپنے پیر دھونا، ارجل پیر دھونا، الى الكعبين ٹخنوں تک. ٹخنے تو ہوتے جتنے شلوار رکھی دی، دعا کرو اللہ سانو رکھن دی توفیق عطا فرمائے. اس ادھر تک اپنے پیر دھونا. پھر وہی حدیث جو اوپر تک دھونا چاہتا ہے دھو لے میرے بھائیوں، مذائقہ کوئی نہیں. ہن ٹخنے تک پیر دھون دی باری آئی، دایاں پہلے بایاں بعد وچ. بائیں ہاتھ نہیں تو ایجان تے زیادہ افضلیت ہے، اگر دائیں نہ تو ایجان تے مذائقہ پھر بھی کوئی نہیں. دایاں بایاں جڑا مرضی ہاتھ بایاں لگا لو زیادہ افضل. نبی پاک پاؤں دھوندے سن تے اپنے پاؤں مبارک دے درمیان انگلیاں دے درمیان اللہ دے رسول چیچی دے نال خلا کردے سن، خلال کردے سن. بعض نے وہ کہندے جی نلکا ٹوٹی اتنے ویسے انج پیر رکھنا تھلے نہیں ہویا جاتا تے اتنا مذائقہ اتنا ہو سکتا میرے بھائیوں؟ نہیں ہو سکتا. فرمایا ایک بھی ناخن دے برابر بھی جگہ خشک نہیں ہونی چاہیے. اپنی انگلیاں دا، ہاتھاں دی یا پیراں دی انگلیاں دا خلال کرنا سنت ہے. فرمایا اچھی طرح دھونا کتے اے نہ ہوئے پچھلیاں ایڑیاں خشک رہ جائیں، ایسا نہ کرنا. اے اللہ دے رسول دے سنت طریقے دے مطابق جڑا وضو ہے نا اللہ دے رسول دا بالکل ہو بہو اسی طرح نبی پاک نے کیتا. ہن وضو کر کے نبی علیہ الصلوۃ والسلام دے صحابی عثمان بن عفان سب کو رضی اللہ تعالی عنہ، سیدنا علی المرتضی دونوں نے الگ الگ وقتاں دے اندر وضو کیتا. اور وضو دا بچا ہویا پانی جڑا سی نا لوٹے دے اندر یا گلاس دے اندر یا کسی بھی چیز پیالے دے اندر وضو کر کے سیدنا عثمان کھڑے ہوئے اور کھڑے ہو کے انہوں نے پانی پیتا. ان تابعی حیران ہوئے، انہوں نے مسئلہ دسنا سی، حیران ہوئے. انہوں نے کہا یار کھلو کے پانی، اللہ دے رسول نے کہا لا یشربن احدکم قائما، تاڑے وچوں کو کھڑا ہو کے پانی نہ پیے، تسی کھلو کے پانی پی رہے ہو. سید عثمان کہندے نے ہاکذا رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دی قسم میں بالکل ہو بہو ایز اٹ از ایسے طرح اللہ دے رسول نو ویکھیا سے آپ نے وضو کیتا، جو پانی بچیا نبی پاک نے بہ کے وضو کر رہے نے، کھلو کے اللہ دے رسول نے پانی پیتا سی. حجر اسود بوسا لو مکے دے اندر جاؤ، اللہ سانو سارے نو زیارت کرے دی توفیق عطا فرمائے. زمزم پین دی اللہ توفیق عطا فرمائے. زمزم پیو بھی کھڑے ہو کے پینا ہے. لیکن محدثین کہتے ہیں عادت نہیں بنانی، روٹین نہیں بنانی کہ کھڑے ہو کے ہی پانی پینا ہے. لیکن کوئی وجہ ہوئے کھلو کے پانی پی لو، مذائقہ کوئی بھی نہیں، کسی دے فتوے نہ لانا. نبی پاک نے خود سیدنا علی المرتضی نے ایک اور وقت دے اندر کوئی ہفتے دو ہفتے مہینے سال تو بعد وضو کیتا، لوگوں نے دکھایا، انہوں نے بھی کھڑے ہو کے پانی پیتا. دونوں حدیثاں بخاری دے اندر موجود نے. میرے بھائی وضو ہویا، وضو کرن تو بعد ساڑھے بھائی کی کرتے رہے اشہدو ان لا الہ الا اللہ وحدہ لا، دیکھا اس طرح انگلی شہادت اٹھا کے پھر میں وہی بات کراں گا، ما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا. فرمایا جو اللہ دے رسول نے کیتا ہے بالکل وہ کام کرنا. فرمایا کرنا تہاڈا کام ہے تے جدوں قیامت والے دن آؤ گے نا راضی کرنا رب العالمین دا کام ہے، اور راضی کرے گا اور دیکھے گا. تے میرے بھائیو کام نہیں جے اللہ دے رسول نے کیتا. میں پھر کہنا وا کوئی ایک من گھڑت حدیث دے اندر بھی ہے انگلی اٹھان دا تصور نہیں جے. وہ ایک کدی کو روایت پڑھ کے ہوتا تو بات کرنی. نبی پاک دا سارا طریقہ بخاری دے اندر، مسلم دے اندر، ابو داؤد، صحیح ہر کتاب دے اندر انہوں نے علیحدہ کوئی حدیث لے آنی ہے کیا دیکھو جی اللہ دے رسول نے کیتا ہے. نبی پاک دا طریقہ نہیں جی. ہن لیکن دعا پڑھنا نبی پاک دا طریقہ ہے. میرے تے تاڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث مسلم دے اندر 553 نمبر تے کتاب الطہارہ دے اندر موجود ہے. ابن ماجہ دے اندر 469 نمبر تے، ابو داؤد دے اندر 169 نمبر، ترمذی، ابو داؤد، نسائی، ابن ماجہ دیگر کتب دے اندر موجود ہے. فرمایا ما منکم من احد یتوضأ فیسبغ الوضوء ثم یقول اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمد عبدہ ورسولہ صلی اللہ علیہ وسلم. فرمایا جڑا وضو کرتا ہے بغیر ہاتھ اٹھائے انگلی دا اشارہ کیتے آسمان دی طرف دیکھ دے ہوئے بغیر ساریاں چیزاں تو اللہ دے رسول دے مطابق طریقہ کر وضو کر دے ہوئے دعا پڑھتا ہے. فرمایا جنت دے 8 دروازے جڑے جناب شہید دے واسطے کھولے جاندے نے. شہید
زمین تے خون دا قطرہ بعد چو گردا ہے اللہ جنت دے اٹھے دروازے اندر ہی پہلے کھلوا دیندا ہے. سوال ہویا نبی علیہ الصلوۃ والسلام نے کول نماز پڑھا کے اللہ دے رسول نے اپنا چہرہ مبارک صحابہ دی طرف کیتا ہے. ایک صحابی رسول نے سوال کیتا ہے محبوب پیغمبر اے تے دسو تسی دسیا جنت دے 8 دروازے نے باب الریان باب الصدقہ باب الصلاۃ باب جناب ہر ایک جنت دے دروازے دا تسی تذکرہ کیتا ہے. اللہ دے رسول جی بتائیے کوئی ایسا بھی تاڈا امتی ہے جنوں جنت دے 8 دروازے جن دے واسطے کھولے جان گے اور جنت دے 8 دروازے انہوں اپنی طرف بلان گے. سننا میرے بھائیو نبی علیہ السلام نے کی فرمایا ہے فرمایا میری امت دا صدیق ایسا بندہ ہے ابو بکر صدیق کہ جنت دے 8 دروازے اللہ ان دے واسطے کھلوا کے انہوں جنت دے 8 دروازے تو آواز مارے گا جنت دے 8 دروازے تو آواز مارے گا. قرآن نے کیا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واثابہم فتحا قریبا. اللہ صحابہ اکرام تے راضی ہو چکے ہیں. سننا جو میں بیان کرنا چاہنا وا صدیق رضی اللہ تعالی عنہ دے واسطے اتنے عظیم انسان دے واسطے جنت دے 8 دروازے کھولے جان گے. شہید دے واسطے جنت دے 8 دروازے کھولے جان گے. تیسرا ساڈے ورگا عام بندہ گناہگار بندہ فرمایا وضو کرتا ہے میرے طریقے دے مطابق فیسبغ الوضوء بڑی اچھی طرح وضو کرتا ہے ثم یقول پھر کلمہ پڑھتا ہے اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشهد ان محمد عبدہ ورسولہ. اللہ کی کرتا ہے فرمایا فتحت لہ ابواب الجنت الثمانیہ. دعا پڑھن دی برکت دے نال اللہ اندر جنت دے 8 دروازے کھلوا دیندا ہے. یا ایھا الذین آمنوا اذا قمتم الى الصلاة فاغسلوا وجوہکم وایدیکم الى المرافق. دوسری حدیث سننا بخاری دے اندر مسلم دے اندر متفق علیہ حدیث موجود ہے. آپ نے فرمایا جڑا میرے طریقے دے مطابق وضو کرتا ہے نبی پاک نے شرط لگائی فرمایا میرے طریقے دے مطابق وضو کرتا ہے مسجد دے اندر آتا ہے آگے صرف 2 رکعت نماز پڑھتا ثم صلی رکعتین. میرے بھائیو کنیا رکھتا صرف 2. اللہ دی قسم نبی علیہ السلام نے فرمایا بخاری اور مسلم دے حوالے دے نال فرمایا وضو کر کے آگے 2 رکعت پڑھتا ہے سلام اے اللہ دا بندہ بعد چو پھیردا ہے اللہ ان دی زندگی دے سارے گناہاں نو پہلے معاف فرما دیتا ہے. وضو ہونا چاہیے. صحیح بخاری دی مسلم دی حدیث فرمایا گناہ تے معاف. دوسری حدیث آپ نے بیان کی تھی فرمایا جڑا وضو کردا ہے آندا ہے دھیان دے نال 2 رکعت پڑھتا ہے خیال نہیں آن دیندا کسی چیز دا وجبت لہ الجنہ. سلام پھیرن تو پہلے اللہ 2 رکعت دی برکت دے نال وضو دی برکت دے نال اندے تے جنت نو واجب کر دیندا ہے. شرط ہے وضو ٹھیک. چوتھی حدیث سننا نبی علیہ السلام نے فرمایا ابو موسیٰ اشعری جی یا رسول اللہ. نبی پاک دے صحابی ابو موسیٰ فرمایا یار تیرا کی خیال ہے سامنے کسے گھر دے سامنے ایک نہر چلدی ہوئے تے وہ بندہ ان دے اندر 5 واری دن دے اندر نہائے. نسائی ترمذی مسند احمد دے اندر فرمایا ان دے اندر نہاندا ہے تو یار تو دس ابو موسیٰ تیرے کو میں پوچھنا میں تیرا کی خیال ہے کیا ان دے جسم دے اوپر کوئی میل کچیل کوئی گند کوئی گندگی کوئی غلاظت باقی رہے گا؟ ابو موسیٰ نہیں یا رسول اللہ بالکل نہیں. فرمایا سن لے جو انسان میرا امتی اللہ دا بندہ وضو کرتا ہے فرمایا شرط ٹھیک سنت طریقے دے مطابق وضو کرتا ہے فرمایا وضو کرن دی برکت دے نال اللہ اندیاں سارے دے ساریاں گناہاں نو پہلے معاف فرما دیتا ہے. ہاتھ تو ہے فرمایا ہاتھاں دے گناہ معاف. کوئی غلط چیز پکڑی فرمایا منہ تو ہے غیبت چکو ایسے گناہ چھوٹے موٹے اللہ معاف کر دے گا. فرمایا نک دے اندر پانی ڈالتا ہے کوئی بری چیز نو سمیل کیتا یا کچھ بھی کیتا فرمایا معاف ہو گئے. اکھاں تو ہوندا ہے چہرہ تو ہوندا ہے سارے گناہ معاف. بازو تو ہوندا ہے سارے گناہ معاف. سر دا مسا کرتا ہے فرمایا سر دے اندر دماغ دے اندر خیالات گندے پیدا ہون اللہ وہ معاف کر دیندا ہے. فرمایا پاؤں تو ہوندا ہے جدھر نو چل کے جاندا ہے کوئی بری جگہ دی طرف اللہ وضو دی ہی برکت نال سارے گناہاں نو معاف فرما دے. نماز پڑھنی پھر تے واجبت لہ الجنہ پھر تے جنت واجب ہے. میرے بھائیو پھر میں وہی بات کراں گا شرط ہے وضو طریقہ ٹھیک ہونا چاہیے. اگر اللہ دے طریقے رسول اللہ دے طریقے دے مطابق نہ ہویا پھر نہیں بننی بات. 5ویں حدیث وضو دی فضیلت کے اوپر میں شروع دے اندر ایک تے سنا چکیا ہوں جو آزاد تو ہو گے قیامت والے دن اللہ رب العزت ہے وضو دے آزاد چمکائے گا. نبی پاک پہچانن گے میری امت دا بندہ ہے.
یاد رکھنا امام شوکانی فرماندے نے کہ وضو ہر امت دا خاص ہے، ہر امت دے اندر وضو برقرار سی ہے سی، لیکن وضو دے آزاد چمکنا صرف امت محمدیہ دا خاصہ ہے، کسی امت دا خاصہ نہیں۔ اللہ آزاد چمکائے گا۔ پھر 6ویں حدیث نبی پاک نے فرمایا جو آزاد جنہیں وضو کرے گا اللہ ہتھاں دے اندر پیراں دے اندر تے اے گلے دے اندر سر دے اوپر سونے دا تاج بھی پہنائے گا اور سونے دے کنگن بھی اللہ بندے نو نصیب فرمائے گا۔ 7ویں حدیث نبی علیہ الصلوۃ والسلام دا فرمانے دی شان، آپ معراج گئے، سب دا ایمان ہے معراج تے گئے نا نبی علیہ الصلوۃ والسلام، قرآن نے اعلان کیتا ہے، فرمایا سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير۔ فرمایا بندے نو معراج کروائی، سیر کروائی ہے۔ میرے نبی علیہ الصلوۃ والسلام نے جنت دی سیر کیتی، ام سلیم دا گھر ویکھیا ہے، انس بن مالک رضی اللہ تعالی عنہ دی والدہ محترمہ دا، نبی پاک نے سیدنا عمر دا گھر بھی دیکھا، کوٹھی بھی دیکھی ہے۔ اچانک نبی پاک جنت دی سیر کر رہے نے، اپنے تو آگے نبی پاک نے کسی دے قدماں دی آواز سنی ہے۔ میرے بھائیو سننا، قدم کندے سن سیدنا بلال رضی اللہ تعالی عنہ دے، او قدم کندے سن سب تو پہلا مؤذن رسول، مؤذن اسلام دی اذان دینے والا سیدنا بلال دے قدمہ دی آواز نبی پاک تو اگے آ رہی ہے۔ حدیث دے الفاظ نے میرے بھائیوں، کسی نے کہا نبی پاک دی تو یہ نہیں کرنا، حالانکہ حدیث ہے صحیح مسلم دے اندر 6326 نمبر تے حدیث سے کی الفاظ نے سمعت خشف نعلیک بین یدی فی الجنہ، نبی پاک نے فرمایا میں آواز پیراں دی سنی، آہٹ دی خشفہ، آہٹ دی آواز، بین یدی اپنے تو اگے۔ تے میرے بھائیوں بڑی پیاری توضیح کردے نے علماء کرام، فرماندے نے کہ جڑا ہوندا نا غلام، جڑا ہوندا ورکر، جڑا ہوندا گارڈ، او اگے کی تردا ہے، او حفاظت دے واسطے اگے جاندا ہے۔ تے سیدنا بلال دے قدماں دی آواز بین اگے چلی، میں یار جبریل ہے کون بندہ ہے؟ تے میرے بھائیوں معلوم ہویا کہ علم غیب نبی پاک انہوں نے، علم غیب کنوں ہے؟ قُلْ لَا يَعْلَمُ مَنْ فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ الْغَيْبَ إِلَّا اللَّهُ، فرمایا آسمان زمین دا غیب صرف اللہ کو، زمین آسمان دا غیب اللہ تو علاوہ کسی کے پاس نہیں، کوئی نبی، کوئی ولی، کوئی پیر، کوئی فقیر، کوئی بھی فرشتہ میرے بھائیو علم غیب نہیں۔ یاد رکھنا جوتی دے اندر نماز ہو جاتی ہے، اگر جوتی پاک اور صاف غلاظت تو پاک ہے، نبی پاک نماز پڑھا رہے ہیں، صحابہ نماز پڑھ رہے ہیں، فرضی نماز نفلی اپنی علیحدہ نہیں، نبی پاک نے نماز جوتی دے اندر پڑھا رہے، حدیث ہے، حدیث دی کتب دے اندر حوالے دا ذمہ دار، آپ نے جوتی اتاری، صحابہ نے بھی آپ دی اقتداء دے اندر، آپ دی فرما برداری اور اطاعت دے اندر جوتی اتار دیتی، سلام پھیرن تو بعد آپ نے فرمایا میرے صحابہ میں جوتی اتاری تسی کو لائیے، محبوب تسی اتاری تے سی اتار دیتی۔ اللہ دے رسول نے فرمایا میرے صحابہ مینوں تو علم نہیں سی، میری جوتی دے نیچے گندگی لگی ہے، وہ تے جبریل نے آسمان تو آگے مینوں دسیا محبوب نماز پا کے جوتی نہ پا کے جوتی دے نیچے گندگی اپنی جوتی اتار کے نماز پڑھیے۔ علم غیب ہوندا میرے بھائیو، دسو نبی پاک نے کدی یہ کام کرنا سی؟ جان بوجھ کے کدی بھی نہیں۔ علم غیب نبی پاک کو نہیں۔ فرمایا کون ہے؟ کیا محبوب پیغمبر جنت دے اندر بندہ اجے نہیں آیا، دنیا جو فوت نہیں ہویا، اے تہاڈی امت دا بلال ہے، کالے جے رنگ دا موٹے موٹے ہونٹاں والا غلام بلال تہاڈا، جنوں زمین دے اوپر کسیٹیا گیا مدینے دی گلیاں دے اندر، تے میرے محبوب پیغمبر اے جے چلدا مدینے دے وچ اللہ دے چلن دی آواز اپنی جنت دے اندر سناتا ہے۔ تے نبی پاک آئے، فرمایا کدھر آئی نہ بلال، ڈردے ہوئے شانے کامتے ہوئے حدیث دے اندر آئے، جی محبوب پیغمبر۔ تے میرے بھائیو سانو ساریاں نیکیاں کنے دسیاں نے؟ کنے دسیاں؟ نبی علیہ الصلوۃ والسلام نے۔ او نیکیاں دسن والا سوال کر رہا ہے بلال کو، یار کیڑا کام کرنا ہے مینوں بھی دس۔ فرمایا کیڑا کام کرنا ہے؟ میں جنت دے اندر گیا اپنے تو آگے تیری آواز سنی قدماں دی، بلال نیکی کیڑی ہے یار تیری مینوں بھی دس۔ تے سیدنا بلال کہندے محبوب کوئی لمبی چوڑی یاد نہیں، ایک کہہ جے جدوں بھی میں اذان دین دی وضو کرنا وا، میرے بھائیو کی کرنا وا؟ وضو کرنا وا، مسجد دے اندر آ کے میں 2 رکعتاں پڑھے بغیر کدی بھی نہیں بیٹھا۔ فرمایا بلال ایہی تیرا عمل ہے، چلنا تو زمین مدینے دے اندر ہے، اللہ تیرے قدماں دی آواز جنت دے لوکاں نوں سناتا ہے۔ اے وضو دی فضیلت، آخری حدیث نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا صحیح البخاری ذکر دے اندر، میرے بھائیو وضو دے اندر رہا کرو، بغیر وضو دے نہ رہا کرو، کوشش کرو۔ نبی پاک نے فرمایا جڑا بندہ وضو کرتا ہے
وضو کر کے نماز پڑھ کے اتنے بیٹھا رہا نا، وضو خراب نہیں ہویا، بس مسیتے ویلا بیٹھا ہے، لیکن شرط غیبت شکریہ نہیں کرنی ہے، موبائل استعمال نہیں کرنا، پر میں اونجی بیٹھا ہے نماز پڑھ کے، جنی دیر اندر وضو خراب نہیں ہوتا، رب عزت کی قسم آپ نے فرمایا جی اونی دیر رحمت دے فرشتے کھلو کے تیری بخشش دی دعا کر دے، شرط ہے وضو۔ آپ نے فرمایا وضو رات نو کر کے جڑا سو گیا نا، کیڑا اوکھا یار، گیزر بھی موجود نے، پانی بھی گرم موجود ہے، فرمایا رات نو وضو کر کے اللہ نو راضی کرنے لئی سو گیا، نہ پڑھو تہجد کوئی مسئلہ نہیں، فرمایا تہجد نہیں پڑھی انہیں، پوری رات سو گیا تے وضو نے کیتا سی، بس اے نیکی دا کام، اے خراٹے لے کے سو رہا ہے، اللہ سجے تے کھبے دو فرشتے کھلار دیندا ہے، ساری رات وہ سون والے لئی بخشش دی دعا کردے رہندا ہے۔ ایک اور حدیث یاد ہے ابو داؤد دی، آپ نے فرمایا جڑا بندہ آندا ہے مسجد دے اندر وضو شرط کروں کر کے، ابو داؤد دے اندر حدیث ہے، بخاری دے اندر بھی آپ نے فرمایا، صحیح البخاری دے اندر ہے 477 نمبر دے، آپ نے فرمایا کرو وضو کر کے اندر مسیتوں نہیں کرتا، تو فرمایا جننے قدم اٹھائے گا اللہ ایک ایک قدم دے بدلے یہ 10 انہوں نیکیاں دا فرمائے گا، بائیں ایک ایک قدم دے بدلے اللہ نے 10 گناہوں معاف فرمائے گا۔ میرے بھراو اتنا اجر، اتنی فضیلت، دعا پھر فرمانا کہ اللہ پاک سانو صحیح سنت طریقے دے مطابق وضو کرن دی، وضو سکھن دی، لوگاں نو سکھان دی، اندی پریکٹس کرنی پینی ہے۔ سانو تے شرم ہی مار کے بہ گئی ہے اسی، میں ہن بابا سکھان دے کو وضو بڑی شرم آئے گی، میرے نال دے نمازے دوترے پوترے کی کہنے ہو میرے بھائیو، سیدنا عثمان نے لوگاں نو وضو سکھایا، لوگاں نو سوال ہویا کھلو کے پانی پیتا فرماندے نے، سیدنا اللہ دے رسول نے کیتا سی، سانو بھی سیکھنا چاہیے ہے۔ دعا پھر فرماؤ کہ اللہ پاک سانو ہر اپنی ساری زندگی سنت دے مطابق، حدیث دے مطابق، قرآن دے مطابق بسر کرنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوایا 1 منٹ دے اندر انشاءاللہ میں بات ختم کرنا وا، غسل دے نال میں تانوں دسنا سی غسل دا طریقہ جی، نبی علیہ السلام نے فرمایا کہ تسی غسل خانے داخل ہونا ہے، نبی پاک نے فرمایا سب تو پہلے اپنے شرمگاہ وغیرہ دھو کے پھر وہی طریقہ وضو والا، سجا کھبا غور کرنا، پھر اج وضو کر دیں اسی پہلے کھبا دھوندے جے، ٹوٹی کھول کے نہ انجیں کر کے انجیں پھر سجے دے آنے، دایاں دھو کے خلال کر کے بایاں سیم وضو کر کے ناک چ پانی منہ چ پانی ڈال کے کر کے، ان دے اندر داڑھی دا خلال ہے، بازو دھونے نے۔ جدو آئی سیر دی بات تے غسل دے اندر سیر دا مسا نہیں ہے، حدیث نسائی دے اندر آپ نے فرمایا کہ غسل دے اندر سیر دا مسا نہیں کرنا، پھر کی کرنا ہے؟ فرمایا 3 چلو لے کے تسی ڈال لینے، پہلے دائیں پھر بائیں پھر درمیان دے اندر، تے فرمایا انہوں اس طرح نا اپنی جڑاں نو سیر دے والا نہ تر کرنا، اچھی طرح خشک نہ رہنا، پھر فرمایا تسی آگے ہو کے پورے جسم تے پانی بہانا، دائیں تو شروع کر لو، پورے جسم تے پانی بہا دو، آخر تے اپنے پیر دھو لینا، اگر تے تہاڈا شرمگاہ نو ہاتھ دوبارہ نہیں لگا تہاڈا وضو بھی ہو گیا تے تہاڈا غسل بھی ہو گیا، اگر شرمگاہ نو ہاتھ لگ گیا تے پھر تہاڈا غسل برقرار ہے لیکن وضو تانوں دوبارہ کرنا پے گا۔ اے جے غسل دا طریقہ آسان جہا، کوئی لمبا جو اینجی میت نو غسل دے دے تے اینو اسی انہاں کو ہوا بنا کے میرے بھائیو سوار کر لیا کہ جب پتہ نہیں کی بات ہے۔ یاد رکھنا کہ ایک بات بخاری دے اندر ہی دونوں حدیثیں، ایک سیدہ میمونہ ایک سیدہ عائشہ بیان کر دیا نے کہ جدوں تسی سیر دے اندر چلو ڈالنے ہیں نا، ایک طریقہ سیدہ عائشہ فرماندی ہیں آپ نے اپنے پورے جسم تے پانی بہایا، آخر تے اپنے پیر دھو لے، ٹھیک ہے جی۔ سیدہ میمونہ کہندی ہیں نبی پاک نے سیر چ پانی پا کے پیر دھوتے پھر پورے جسم تے پانی بہایا، دونوں طریقے جائز نے، دونوں صحیح البخاری دے اندر موجود نے۔ اللہ پاک سانو سارے نو عمل کرن دی توفیق عطا